کو چلا دے ہلکی کبیرن حیین قیومن سمیعن بصیرا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي زدني علما ربي زدني حلما ربي زدني فهما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا آمنت بالله صدق الله العظيم غلط سنگت وفا نہیں دیندی غلط سنگت وفا نہیں دیندی بے حیائی حیا نہیں دیندی قصور ہندے نے ضرور لوگو ایویں تے قدرت سزا نہیں دیندی ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس واسطے جڑا اللہ ساری کائنات دا مالک بھی ہے خالق بھی ہے داتا بھی رازق بھی ہے علا کلی شیء قدیر بھی ہے فعال لما یرید بھی ہے ونحن اقرب الیہ من حبل الورید بھی ہے ان بطش ربک لشدید درود و سلام سید الاولین والآخرین سید العرب والعجم سیدنا جناب محمد رسول اللہ اور سارے درود پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس کی اللہ سبحانہ و تعالیٰ کا فضل و کرم ہے کہ اللہ تعالیٰ نے سانو اپنے پاک اور مقدس کار اندر آن قرآن و دی اس کی گفتگو سن اور سنان دی توفیق نصیب فرمائی دعا کرو سونا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور اللہ ساڑی دنیا بھی سونی فرما دے اللہ ساڑی آخرت بھی سونی فرما دے دوسری مرتبہ تواڈی اس مسجد کے اندر اللہ تعالیٰ نے حاضری کا موقع نصیب فرمایا ہے قابل عزت قابل احترام بھائی عتیق صاحب جنہ دی وسادت نل دوسری مرتبہ تواڈی کول حاضری ہوئی شاید ساتھیاں نو یاد ہوئے میں پہلے تواڈے کول جمعہ بھی پڑھا کے گیا تواڈا ماشاءاللہ ذوق شوق کی مسئلہ بڑھ گیا
مسجد تسی بنائی ہے، ہن اینو مل کے تسی آباد کر رہے ہو۔ محترم جناب چودھری توفیق صاحب، دیگر جماعتی احباب، میں ساریاں دے نام تو واقف نہیں، لیکن میں دعا کرنا چاہنا اللہ سونے سارے دی دنیا بھی سوری کر دے، اللہ آخرت بھی سوری۔ جس اللہ واسطے تسی نمازاں پڑھتے ہو، جس سونے رحمان واسطے تسی تعاون کر کے اس اللہ دے گھر نوں آباد کر رہے ہو، وہ اللہ تہاڈے ناماں نوں ضرور جاندا ہے۔ انشاءاللہ وہ ضرور صلہ عطا کرے گا اگر ساڈیاں نیتاں صاف ہوگی۔ نیت صاف ہوئے تے بھاگ لگتے ہیں، کیوں جی گل ہے کہ نہیں؟ اس اللہ سانوں نیت صاف کر کے دین دا کام کرنے کی توفیق نصیب فرمائے۔ اور ماشاءاللہ تواڈے امام خطیب اللہ تعالیٰ نے بڑے اخلاق میں نوازے ہے، اچھے انداز میں نوازے ہے۔ محترم جناب قاری میاں ناصر صاحب تعالیٰ دعا فرماؤ اللہ قاری صاحب کی دینی خدمات اپنی بارگاہ میں قبول فرمائے۔ تو صاحباب نے اس بات کا علم ہے کہ آج دا یہ درس قرآن مختصر درس قرآن محترم جناب عمر فاروق صاحب بھائی، عمران صاحب انہوں نے بھائی محمد عثمان یوسف صاحب انہوں نے شادی کے موقع تے یہ پروگرام رکھا ہے۔ میں مسافر دعا کرنا چاہنا اللہ جڑی جوڑی بننے والی ہے، کل شادی جڑی جوڑی بننے والی ہے، اللہ تعالیٰ اس جوڑی نو شیطانہ دے شر دی کوئی محفوظ رکھے۔ پھر کیا دیوان اللہ اس جوڑی اندر برکتاں تے رحمتاں دا نزول فرما دے۔ مومن دا کردار ہی اے ہوندا ہے کہ جدو اللہ تعالیٰ انہوں خوشی نصیب کردہ ہے، اس خوشی دے موقع تے وہ اللہ دی نافرمانی نہیں کرنا۔ اللہ دی نافرمانی کی ہے؟ اللہ تعالیٰ نے تینوں خوشی نصیب کیتی ہے، اس خوشی دے موقع تے پگڑے نہیں پانے، اس خوشی دے موقع تے ڈانس نہیں کروانا، اس خوشی دے موقع تے ٹھول ٹمکا نہیں کرنا، شرلیاں تے پٹاکے نہیں چلانے، کیونکہ اللہ فرماندے نے او میرے بندے تو کیڑی غفلت لگا پھرنا ہے، تیرے گھر وچ میں خوشیاں دتیاں نے، انہوں میری تابعہ داری اندر رہ کے گزار کیتے انج نہ ہوئے، یہ خوشیاں میں تیرے کولوں وقتی طور واپس لے رہا ہوں۔ تسی بھی منظر تکیا ہوئے گا اور میں بھی منظر تکیا۔ پچھلے دنوں دا واقعہ برات جانی سی، دلہا نہان واسطے واش روم اندر گئے، نہان واسطے باہر سارے نے تیاری کیتی ہو، انتظار اندر نے، دلہا آئے تے اسی برات لے کے جائیے۔ میرے عزیز دوست بزرگو، اللہ تعالیٰ دی پکڑ آگی، پتہ نہیں کیڑا گناہ انہاں کو ہو گیا، وہ واش روم اندر ہی وہ دیتے موت آ گئی، دنیا تو رخصت ہو گئی۔ باہر لیا نے انہوں کڑے ہے تے او دی میت انہوں باہر کڑے ہے، جڑے گھر اندر خوشیاں سن اللہ نے گمیاں بنا دیتی۔ اللہ فرماندے نے میری نافرمانی نہ کر، اپنی من مرضی نہ کر، خوشی بھی تینوں میں دیتی ہے تے غم بھی، اور بولو یار، اس واسطے خوشی میں تینوں دواں تے او دے اندر میری نافرمانی نہیں کرنی، بلکہ میری تابعہ داری کرنی ہے اور امن نل سکون نل اس خوشی نو گزارنا ہے۔ میری نافرمانی والا ایک جملہ ایک کام بھی تسی نہیں کرنا۔ نبی پاک علیہ السلام نے ایک دن اتنا لمبا سجدہ کر دیتا ہے، حضرت عبد الرحمن بن عوف، سب پڑھو رضی اللہ تعالی۔ اب بول دے کیوں نہیں یار، میں نو پتہ لگ گیا ماشاءاللہ تے اکثر جٹ برادری بیٹھی ہے، باقی برادری والے غصہ نہ کریا جی، اکثر جٹ لوگ بیٹھے نے، کیوں جی گل ہے اسی طرح کی نہیں، اور میں بھی الحمدللہ جٹ ہے، میری برادری بھی جٹ ہے، تے میں تمہیں بلانا ہے، چپ نہیں میں بیٹھن دینا ہے، اتنے بہنا ہے تے ذوق شوق نہ، جنہوں نیند آ رہی ہے سستی ہے وہ اٹھ کے گھر جا سکتا ہے، آرام کر سکتا ہے، جنی دیر اتنے بہنا ہے سستی اتار کے ہوشیار ہو کے بہنا ہے۔ اے جننے آئے نے اللہ سارے دا آنا قبول فرمائے، سارے ذرا آمین کو۔ نبی پاک نے ایک دن بڑا لمبا سجدہ کر دیتے تے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نے سوچیا کہ لگتا ہے اللہ دے نبی دنیا تو رخصت ہو گئے، اتنا لمبا سجدہ کیتا
تے نبی پاک نے جدو کافی دیر بعد سجدے چو سر اٹھایا، تیک بھائی سی چلدا نہیں پیا ذرا آواز ٹھیک ہے ایکو ہلکی چلا دیو، توجہ رکھیا جی میری طرف۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے نبی جی تسی ایڈا لمبا سجدہ کیتا ہے، میں سمجھیا کہ تے نبی پاک دنیا تو رخصت ہو گئے، ایڈی کیڑی خوشی اللہ تعالیٰ نے تو عطا کیتی ہے کہ تسی اتنا لمبا سجدہ کیتا ہے۔ نبی پاک نے فرمایا میرے کو جبریل آیا ہے، حضرت جبریل علیہ السلام فرماندے نے جیڑا بندہ تہاڈی ذات تے ایک مرتبہ درود پڑھے گا میں 10 رحمتاں دا نزول کر دواں۔ ایک گل سن کے مینوں خوشی اینی ہوئی ہے، میں خوشی اندر آ کے ایڈا لمبا سجدہ سونے اللہ دے سامنے کر دیتا ہے۔ نبی پاک دی سیرت تو پتہ لگدا ہے اللہ خوشی دوے تے ٹھول ٹمکے کرنے، اللہ خوشی دوے تے گھر اندر شیطانی کام کرنے، اللہ خوشی دوے تے اللہ دی نافرمانی کرنی نہیں کرنی، بلکہ اللہ دا شکر ادا کرنے۔ میرے عزیز دوست بزرگوں، میرے موبائل اندر ایک کلپ موجود ہے، میں ویڈیو خود دیکھی ہے، شادی دا موقع ہے تے فنکشن ہو رہا ہے، مہندی والے دن ڈانس کر دے پے نے نوجوان، کوئی رشتہ دار سی دلہے دا قریبی سی، وہ ڈانس کردہ پیا تے اسے ڈانس دی حالت اندر اللہ تعالیٰ دی تے پکڑ آ گئی، او دی موت واقع ہو گئی، نچدا نچدا زمین تے گریا تے روح پرواز کر گئی۔ اللہ فرماندے نے میری بغاوت نہ کر، ان بطش ربک لشدید، میری پکڑ بڑی سخت ہے، میری گرفت بڑی سخت ہے، میں تینوں پکڑ لیا تے میری گرفت تو تینوں کسی نے چھڑانا نہیں، اس واسطے من مرضی نہ کر، خوشی گزار تے میرے طریقے دے مطابق میری فرما برداری اندر رہ کے۔ میرے عزیز دوست بزرگو توجہ میری طرف رکھیا جی، سب تو ایتھے اہم جڑا کردار ہے او والدین دا بھی کیدا ہے، جے تربیت چنگی کیتی ہوئے گی نا اپنی اولاد دی تے بندے دے جان تو بعد اولاد چنگا کرے گی، برا انہیں کرنا نبی پاک نے اسے واسطے فرمایا، صحیح مسلم دی روایت ہے، اذا مات الانسان انقطع عنہ عملہ الا من ثلاثۃ اشیاء صدقۃ جاریہ او علم لینتفع بہ او ولد صالح یدعو لہ۔ صحیح مسلم دی 1631 نمبر حدیث ہے، مشکوٰۃ شریف اندر 203 نمبر حدیث ہے، نبی پاک نے فرمایا بندے دے دنیا تو جان تو بعد سارے عمال منقطع ہو جاندے نے، کسے عمل دا پیچھے اجر و ثواب نہیں ملدا، 3 کام ایسے نے اگر او اپنی زندگی اندر بندہ کر جائے میرے عزیز دوست بزرگو جان تو بعد بھی او نیکیاں دا سلسلہ رکدا نہیں بلکہ جاری رہندا ہے۔ وہ 3 کام دس دیے کیڑے نے، کیوں جی؟ پہلا کام صدقۃ جاریہ، ایسا صدقہ کر کے جاؤ جڑا ہمیشہ جاری رہے، ہمیشہ جاری رہے، لوگوں دے تو فائدہ حاصل کر، رسی اندر کوئی چیز لگوا دیو، مسجد اندر کوئی چیز لگوا دیو، لوگوں دے تو فائدہ حاصل کر۔ اور دوسرا عمل ایسا علم لوکاں نو سکھا کے جاؤ کہ لوکاں نو اس علم تو فائدہ ہو۔ اے جڑے جمعے اندر درس قرآن در نبی پاک دے بے شمار تسی فرامین سن دے ہو، اتے آپ بھی عمل کریا کرو تے اپنے گھر والے نو دوستاں یاراں نو جا کے دسیا کرو، تو اڈی دسی ہوئی حدیث ایک مومن بندے نے عمل کرنا شروع کر دیتا، تسی دنیا تو رخصت بھی ہو گئے، اللہ تعالیٰ پیچھے قبر اندر نیکیاں دا سلسلہ جاری رکھے۔ اور تیسرا کم او والد صالح یدعو لہ، اپنی اولاد دی تربیت چنگی کرے، اپنی اولاد دی تربیت سونی کرے۔ آجے ٹچ موبائل اسی لا دیتا ہے، رات نو 1 بجے تک پتر فلمہ ویندا ہے، انہیں اٹھ کے فجر دی نماز پڑھنی، اب بولو تے صحیح تے ساڈا پیچھے اجر و ثواب قبر اندر سانو پہنچنا، یہ کنوں پڑھ کے فجر ٹائم مسیتے لے آندا ہوئے گا، نماز پڑھائی ہوئے گی، قرآن دی تلاوت کرائی ہوئے گی، تو دنیا تو رخصت بھی ہو گیا، پتر نو عادت پئی ہوئے گی، وہ سجدہ کرے گا فجر ویلے، قرآن پڑھے گا، اللہ تیری قبر نو روشن کر دے۔ تربیت چنگی کرو کہ تیرے جان تو بعد تیرے دھیاں پتر خوشیاں دے موقع تے کہ تے رب نو ناراض نہ کرن، رب نو ناراض کرن والے کام نہ کرن،
بلکہ رب نو راضی کرن والے کام کرن او دنیا تے نیکی کرن گے اللہ تعالیٰ قبر تیری سکون نال بنا دے گا۔ بھائی عمران صاحب، بھائی عثمان صاحب، بھائی عمر فاروق صاحب جنہ دے والد محترم اس دنیا تو رخصت ہو گئے، دعا فرماؤ اللہ پاک جنت اندر اعلیٰ مقام نصیب فرمائے۔ میں اللہ دے گھر اندر بیٹھ کے گل کہہ رہا ہوں، اج یقینی بات ہے انہاں دی قبر نو سکون پہنچدا ہوئے گا، کیونکہ انہاں دے پتراں نے خوشی دے موقع تے کوئی برا کام کیتا نہیں، بس قرآن لوگاں تکر پہنچان واسطے، نبی پاک دا فرمان لوگاں تکر پہنچان واسطے نیکی دا کام کیتا ہے۔ میری دلی دعا ہے اللہ اس نیکی دے بدلے اندر بزرگاں دی قبر نور نال منور فرما دے، اور خوشی دے موقع تے اے کوئی کردار مومن دا ہونا چاہیے۔ میرے عزیز دوست بزرگو، اگر والدین تربیت چنگی کرن تے او نوجوان پائیو ماپیاں دا ادب بھی کریا جے، ماپیاں دا احترام بھی کریا جے۔ احترام اولاد ادو کرے گی جدو اولاد دی تربیت چنگی کیتی ہوئے گی، جے تربیت ہی چنگی نہیں تے پھر انہوں نے فرما برداری کرنی۔ توجہ رکھیا جے، اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہے ہیں، اللہ سنو عمل دی توفیق نصیب فرمائے۔ نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے اللہ نے قرآن نازل فرمایا، آواز ہم دیے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ رب العالمین اعلان فرمان دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی پاک علیہ السلام دا نام نامی اس میں گرامی آوے، ہر بندہ محبت نہ درود پڑے، ہر بندہ پیار نہ درود پڑے۔ اگر سونے نبی دی ذات درود پڑھو گے اللہ توڑی عزت اندر برکت کرے گا، اللہ توڑی شان اندر برکت کرے گا، اللہ توڑے کار اندر برکت کرے گا۔ مسلمانوں توجہ ذرا میری طرف رکھے آجے، میں جڑی گل بیان کرنا چاہنا، جڑی میں ایت کریمہ تو اڈے سامنے تلاوت کی دیئے، ایت اندر دو جز نے، دو حصے نے، اللہ نے دو گلاں بیان کی دیاں نے، علماء کرام اپنے اپنے انداز اندر بیان کر دینے۔ دوسرے حصے دی تشریح زیادہ، پہلے حصے دی تشریح کٹ۔ میں مسلمانوں تانوں پہلے حصے تے بھی توجہ دلاواں گا، پھر دوسرے حصے وال لے کے جاواں گا۔ پہلا حصہ مسلمانوں وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، اللہ تعالیٰ نے پہلے حصے دے اندر اپنی توحید دا ذکر کیتا ہے۔ توحید دا تعلق سونے رحمان دے والے، توحید دا تعلق بولو کی دے والے، ذرا سارے بولو سونے اللہ دے والے۔ آج اس روح زمین دے مسلمانوں اللہ دی توحید نال بڑیاں بغاوتاں کیتیاں جا رہیاں نے، توحید نال بڑا مسلمانوں شرک کیتا جا رہے ہے، توحید نو منیا نہیں جا رہا، توحید دے مقابلے اندر نبوت نو کھڑا کر دیتا گیا ہے، توحید دے مقابلے اندر دھیان رکھے آجے نبی پاک دی رسالت نو جوڑ دیتا گیا ہے۔ نبی پاک دا کلمہ پڑھن والے ہو، جو توحید دا مقام ہے، جو اللہ دی شان ہے، اس دنیا دے اندر بڑے بڑے عظمت والے لوگ نے، بڑے بڑے شان والے لوگ نے، بڑے بڑے مقام والے لوگ نے۔ اللہ نے بڑا مقام دیتا ہے، اللہ نے بڑی عزت دیتی ہے۔ اللہ دے نبی بھی آئے نے، صحابہ بھی آئے نے، تابعی بھی آئے نے تے تبع تابعین بھی آئے نے۔ ساریاں دا مقام اپنی جگہ تے ٹھیک ہے، اسی ادب بھی کرنے آئے، اسی احترام بھی کرنے آئے، لیکن جو میرے اللہ دی شان ہے، جو میرے اللہ دا مقام ہے، اس دنیا دے اندر کوئی سونے رحمان دی شان دا مقابلہ کر سکتا ہے؟
نہیں کر سکتا۔ اللہ نے توحید دا ذکر کیتا ہے تے توحید دیاں تین قسماں نے، توحید ربوبیت، توحید الوہیت، توحید اسماء و صفات۔ پہلی قسم سنیا جے توحید ربوبیت، یعنی جو میرے اللہ نے بنایا دے وہ دے اندر کسے اور نو شریک نہیں بنانا۔ یہ دن بنایا تے اللہ نے، آسمان بنایا تے اللہ نے، زمین بنائی تے اللہ نے، پھلاں دا انتظام کیتا تے سونے اللہ نے، پرندے چرندے درندے بنائے تے سونے اللہ نے، ہر چیز نو بنایا تے میرے اللہ نے۔ مسلمانوں جڑا بندہ اللہ دے بنائے ہوئے چکما دے اندر، اللہ دیاں بنائیاں ہوئیاں چیزاں دے اندر کسے اور نو شریک بنائے گا وہ توحید ربوبیت نال بغاوت کرے گا۔ ہن دوسری قسم سنیا جے مسلمانوں توحید الوہیت، یعنی عبادات اندر اللہ دے نال کسے نو شریک نہیں بنانا، سجدے اندر اللہ دے نال کسے نو شریک نہیں بنانا، رکوع اندر اللہ دے نال کسے نو شریک نہیں بنانا، صدقہ خیرات اندر نذرانے آزاں دے اندر سونے اللہ دے نال کسے نو شریک نہیں بنانا۔ اگر مسلمانوں شریک بناؤ گے تے توحید الوہیت نال بغاوت کرو گے۔ ہن تیسری قسم سنیا جے توحید اسماء و صفات، یعنی جو میرے اللہ دے نام نے، جو میرے اللہ دیاں صفتاں نے انہاں دے نال کسے اور نو شریک نہیں بنانا، انہاں ناماں نو کسے اور دے نال نہیں جوڑنا۔ داتا اس دنیا دے اندر میرا رحمان ہے، اللہ تو علاوہ کسے اور نو بولو داتا کہنا۔ مشکل کشا اللہ ہے تے ویسے بھی کسے نو مشکل کشا نہیں کہنا۔ اے کئی دینے یار اسی ویسے ہی کہنے ہاں، ویسے ہی کہنے ہاں مشکل کشا ہے، حال تے مشکلاں اللہ ہی کر دے۔ اگر ویسے بھی کہو گے تے ایمان چو خارج ہو جاؤ گے۔ اے میرے اللہ دی صفت ہے، مشکل کشا بھی اللہ، حاجت روا بھی اللہ، بگڑی بنان والا بھی اللہ، نفع تے نقصان دا مالک بھی اللہ، عزت تے ذلت دا مالک بھی اللہ، دیاں تے پتران دا مالک بھی اللہ، جنت جہنم دا مالک بھی اللہ، عروج تے زوال دا مالک بھی اللہ، دن تے رات دا مالک بھی اللہ، مسلمانوں نفع تے نقصان دا مالک بھی اللہ۔ اے میرے اللہ دیاں صفتاں نے، اے دے اندر کسے اور نو شریک نہیں بنانا۔ اگر شریک بناؤ گے تے توحید اسماء و صفات نال بغاوت کرو گے۔ اے توحید دیاں تین قسماں میں بیان کیتیاں نے، جیڑا انہاں تیناں دے اندروں ایک اندر بھی ملاوٹ کرے گا وہ توحید نال بغاوت کرے گا، تے جڑا توحید نال بغاوت کرے گا وہ سونے اللہ دے نال شرک کرے گا۔ تے جڑا بندہ شرک کردا ہے، اے میرا پیغام نوٹ کر لو، تسی رشتہ داراں دے جاندے جے، کسے دے رشتہ دار لاہور اندر، کسے دے رشتہ دار فیصل آباد اندر، کسے دے رشتہ دار سہیوال اندر شادیاں ہوندیاں نے، خوشیاں ہوندیاں نے، غمی دا موقع آندا ہے، مجلساں لگدیاں نے، اوتھے گلاں باتاں شروع ہو جاندیاں نے۔ مسلمانوں دھیان کرے آجے، اج اے فقیر اے گنہگار تواڈے ذمے ایک کام لگا کے جا رہا ہے، جتھے بھی تسی بیٹھو اللہ دی توحید دا ذکر لازمی کرے آجے۔ اس روح زمین تے اس وقت اللہ دی توحید نال بڑی بغاوت کیتی جا رہی ہے۔ مسلمانوں نبیاں نو اینا مقام دے دیتا ہے کہ اللہ دے برابر کھڑا کر دیتا ہے، ولیاں نو اینا مقام دے دیتا ہے، اللہ دے برابر کھڑا کر دیتا ہے۔ اپنا اعلان ڈنڈکے دی چوٹ تے کر دے آجے، او لوگو اللہ دی توحید نال بغاوت نہ کرے آجے، رب دی توحید نال مسلمانوں گرداری نہ کرے آجے، اللہ دی شان نال کسے نو نہ ملایا جے، نہیں تے اللہ تباہ کر دوے گا، نہیں تے اللہ برباد کر دوے گا۔ اگر او نہ منن انہاں نو اے دلیل دے آجے۔ مسلمانوں سورت الکہف تے اللہ تعالیٰ نے دوواں بھراواں دا ذکر کیتا ہے۔ مسلمانوں ادھر دیکھے آجے، اے واقعہ ذہن اندر بیٹھا لو، اللہ دے قرآن دا پیغام ذہن اندر بیٹھا لو، جگہ جگہ تے جا کے سنایا جے، او لوگو اللہ دی توحید نہ بغاوت نہ کرے آجے۔ سورت الکہف وَأُحِیطَ بِثَمَرِهِ فَأَصْبَحَ يُقَلِّبُ كَفَّیْهِ عَلَىٰ مَا أَنفَقَ فِیہا
وَهِيَ خَاوِيَةٌ عَلَىٰ عُرُوشِهَا وَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُشْرِكْ بِرَبِّي أَحَدًا۔ دوواں پراواں دا اللہ نے ذکر کیتا ہے، ایک کولے پیسہ زیادہ، ایک کولے پیسہ تھوڑا، ایک کولے مال زیادہ، ایک کولے مال تھوڑا، ایک کولے اولاد زیادہ، ایک کولے اولاد تھوڑی ہے۔ انہاں دوناں دے کول باغ نے، او دے باغ دی آمدنی زیادہ، اے دے باغ دی آمدنی تھوڑی۔ مسلمانوں دھیان کرے آجے، وہ دے کولے اولاد زیادہ، دے کولے اولاد تھوڑی ہے۔ ایک اللہ نو منن والا، ایک غیر اللہ نو منن والا، ایک اللہ دے سامنے سجدہ کرن والا، ایک غیر اللہ دے سامنے سجدہ کرن والا، ایک مشرک ہے، ایک توحید پرست ہے۔ او جی دے کولے پیسہ تھوڑا ہے او مواحد ہے، جی دے کولے اولاد تھوڑی ہے وہ اللہ نو منن والا ہے، جی دے باغ دی آمدنی تھوڑی ہے وہ سونے اللہ کو سوال کرن والا ہے، جی دے کولے پیسہ زیادہ او مشرک ہے، جی دے کولے اولاد زیادہ او مشرک ہے، جی دے باغ دی آمدنی زیادہ وہ اللہ دی توحید نال بغاوت کرن والا ہے۔ ایک دن اپنے ماڑے بھرا نو، اپنے مفلس بھرا نو کہندے آ میرے نال چل، یہ دونوں چلدیاں چلدیاں باغ اندر پہنچے نے تے او جڑا مشرک ہے جی دے کولے پیسہ زیادہ اپنے ماڑے بھرا نو کہندے تو ہر ویلے رب رب کردا رہنا، تیرے دونوں ہاتھ خالی نے، اے ویکھ میرے کولے مال زیادہ، میرے کولے کوٹھیاں زیادہ، میرے کولے پیسہ زیادہ، میرے باپ دی آمدنی زیادہ، میرے کولے اولاد زیادہ ہے، تو ہر وقت رب رب کردا رہنا ہے۔ وہ کہندے نا پائی جدیاں گلاں نہیں کری دیاں بلکہ آکھی دائے یہ جو بھی دیتا ہے سونے رحمان نے دیتا ہے، جو بھی دیتا ہے سونے اللہ نے دیتا ہے۔ تے او پتہ کی کہندے نا نا مینوں کچھ بھی اللہ نے نہیں دیتا، کچھ میریاں محنتاں نے، کچھ میرے بزرگاں دیاں محنتاں نے، کچھ میریاں محنتاں نے، کچھ میرے وڈیریاں دا کمال ہے۔ انہاں گلاں دا میرے مالک نو غصہ آ گیا، انہاں گلاں دا میرے خالق نو غصہ آ گیا۔ او میرے بندے میں تینوں دولتاں دتیاں، میں تینوں مال دیتا، میرے حق تو لوکاں نو دے دیتے، میرے حق تو اپنے وڈیریاں نو دے دیتے۔ اللہ تعالیٰ نو انہاں گلاں دا غصہ آ گیا۔ اللہ فرماندے نے رات پہ گئی ہے، یہ دونوں واپس گھر اندر آ گئے، اسی او دے باغ نو ملیا میٹ کر دیتا ہے، اسی او دے باغ نو تباہ و برباد کر دیتا ہے۔ گھر جایا جے دے ترجمے والا قرآن اٹھایا جے، خود ترجمہ سورت الکہف اس عید دا اس واقعے دا پڑھ لیا جے۔ مسلمانوں دھیان میری طرف رکھیا جے، اللہ اکبر توجہ کرے آجے۔ اللہ تعالیٰ نے دے باغ نو ملیا میٹ کر دیتا ہے، ختم کر دیتا ہے۔ جدو صبح دا سورج چڑھے ہے تے چلدیاں چلدیاں اپنے باغ اندر پہنچی آئے، دیکھیا کتھے گیا باغ، کتھے گیا اناج، وَأُحِيطَ بِثَمَرِهِ وَأَصْبَحَ يُقَلِّبُ كَفَّيْهِ عَلَىٰ مَا أَنفَقَ فِيهَا وَهِيَ خَاوِيَةٌ عَلَىٰ عُرُوشِهَا۔ کتھے گیا باغ، کتھے گیا اناج، یقلبو کفیہ اپنے سر وچ ہاتھ مار دائے تے کہندے ہائے افسوس میرا شرک مینوں لے ڈوبیا، ہائے افسوس میرا تکبر مینوں لے ڈوبیا۔ یقول یا لیتنی لم اشرک بربی احدا، پتہ کی کہندا ہے کاش میں اپنے مالک تے خالق نال کسے اور نو شریک نہ بناندا۔ انہوں سمجھ آ گئی کہ سب کچھ ہویا ہے تے میں اللہ دے نال شریک بنایا، اللہ نے سب کچھ تباہ و برباد کر دیا۔ او نوجوان بھائیو بزرگو، اللہ دی ذات نال شرک نہ کریا دے تے شرک کرن والیاں نو پیغام دے دیا دے بچو شرک دے کولو۔ جڑا بندہ شرک کر دے اللہ نو تباہ و برباد کر دے گا، جڑا بندہ شرک کر دے اللہ نو ذلیل و رسوا کر دے گا، جڑا بندہ شرک کر دے اللہ نو ذلیل کر دے گا۔ شرک نہ کریا دے، مشرک بندے دے ہاتھ ہمیشہ خالی رہندے نے۔ عزت دی کھا لو تھوڑی کھا لو، عزت دی کما لو تھوڑی کما لو، جھکو بھی رب اگے سجدہ بھی رب اگے، کیونکہ مشکل کشا بھی اللہ ہے۔ گاج کے بولو حاجت روا بھی، بولو مشکل کشا بھی اللہ تے حاجت روا بھی۔ جڑے بندے غیر اللہ دے سامنے سر رکھ دے نے انہاں کولوں منگ دے نے، انہوں نے ایک ہی سوال کریا جے
اے اللہ دے بندے او کیڑا کام ہے جڑا ساڈے رب کولو نہیں ہوندا تے اسی غیراں کولو سوال کر دے پھر او کیڑا کام ہے او تیری کیڑی ڈیمانڈ ہے جڑی اللہ پوری نہیں کردا تے جواب دے گا کی پتہ جواب دے گا اوے انہاں دے تھرو اللہ کولو جلدی مل جاندا ہے انہاں کولو جا کے منگیے اللہ کولو جلدی کام کروا دیندے تے اے فرمائشاں سفارشاں ادو لوائی دیاں نے جدو جج تے ڈائریکٹ بندے کولو گل نہ کیتی جاوے جدو بندہ ڈائریکٹ گل کر سکدا ہوئے پھر وچ کوئی چیز کسے دی سفارش بولو کرانی پیندی تے اللہ دے کہندے نے پویں دنے آ پویں راتی آ جس ٹائم مردی آ میرے نال یاری لا تے صحیح ادھر تو سوال کریں گا تیری سوچاں تے میں تینوں سب کچھ عطا کری جاواں او بگڑے سارے کام بناوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے آواز کھولو میں نا بڑی لمبی تقریر کرنی تے کہونی گلا درد کرن لگ پیا کھول دیو آواز ایک کو بھی کھولو ذرا تھوڑی بگڑے سارے کام بناوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے بگڑے سارے کام بناوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے بختاں دے مارے او رب نو یاد کرو اے بختاں دے مارے او رب نو یاد کرو کیونکہ ستے ہوئے لیکھ جگاوندا اللہ اے ساریاں نے پڑھنا ہے بگڑے سارے کم بناوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے تو مینوں یاد تو کر میں تینوں یاد کراں تو مینوں یاد تو کر میں تینوں یاد کراں وچ قرآن دے خود فرماوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے بگڑے سارے کم بناوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے جیڑا دل نال اللہ اللہ کردا اے جیڑا دل نال اللہ اللہ کردا اے اونوں اپنا حرم وکھاوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے جڑا رب نال یاری لا لیندا ہے یقین جانو او دی زندگی اندر اللہ سکون پیدا کر دیندا ہے اطمینان پیدا کر دیندا ہے او جتھے مرضی رات گزارے اللہ کوئی نو پریشانی آن دیندا او ایک ماڑا بندہ چلا گیا نا چودھری دے کول مسافر سی تے کہندا یار میں رات ٹھہرنا چاہنا میں رات گزارنا چاہنا او کہندا تو مسافر ہے تے تیری اوقات کی ہے تو ماڑا بندہ ہے میں چودھری ہاں تے تینوں میں نرم و نازک بستر کٹ کے دواں تو اتھے رات گزارے اچھے گھر اندر اے تیری اوقات نہیں جا جا کے کتے رسے اندر سو جا میں اپنے بستر اچھے لوگاں نو اچھے امیر لوگاں نو دینا تیرے اگے ماڑے بندے نو میں اپنے بستر دے کے خراب کرنے نے دھیان کریا جے آپ سو گئے اے فقیر چلا گئے جا کے فٹ پاس سے سڑک دے کنارے انہیں آرام کیتا ہے پہلی رات ستا ہے دوسرا ٹائم رات دا دوسرا حصہ اٹھ کے اللہ دی عبادت کی ہے اللہ نو منایا ہے دو صبح ہوئی انہیں چودھری نے بھیجیا اپنے نوکرانو او فقیر نو بلا کے لے کے آؤ بلایا گیا پوچھیا کہ تیری رات کیسی گزری ہے تے او کہندا ہے رات دا ایک حصہ میرا تیرے ارگا گزرے ہے تے دوسرا حصہ تیرے نالوں سونا گزرے ہے وہ کہندا ہے اچھا میں بستر تے ستا تو سڑک تے ستا تیرا کیویں بہتر گزر گیا وہ کہندا ہے پہلا حصہ تو بھی آرام کیتا ہے تے میں بھی آرام کیتا ہے تے ستے بندے سارے ہی برابر ہوندے نے تے دوسرا حصہ میرا سواس سے اچھا گزرے ہے تو دوسرا حصہ سو کے گزارے ہے میں دوسرا حصہ رب نو منا کے گزارے
آؤ لوگو ذرا توجہ فرمایا جے دنیا دے اندر بسی والے لوگو توجہ ذرا میری طرف رکھیا جے اللہ دی توحید نال وفا کریا جے توحید نال محبت کریا جے توحید دی عزت کریا جے سونے رحمان دی جڑا بندہ قدر کردا ہے اللہ دنیا اندر اونوں رسوا نہیں ہون دے گا اونوں ذلیل نہیں ہون دے گا جتھے محفلاں لگدیاں نے مجلساں لگدیاں نے ایک ہی گزارش کراں گا مسلمانوں اوتھے رب دے تذکرے شروع کر دو اللہ دیاں شاناں شروع کر دو لوکاں نوں دسیا کرو لوکاں نوں گنایا کرو اوے اللہ دے بندے اکھاں دتیاں تے سونے اللہ نے ایک قدم دیتے تے سونے اللہ نے تینوں دولتاں دتیاں تے سونے اللہ نے او جنیاں گلاں بزرگاں دیاں کردے نے تسی اونیاں گلاں سونے رحمان دیاں کر دیا کرو اے بھی آکھیا کرو اسی انہاں ولیاں دے بے ادب نہیں اسی انہاں نوں مننے ہم انہاں دی عزت کرنے ہم انہاں دا احترام کرنے ہم لیکن اللہ دی شان دے مقابلے اندر اسی کسے نوں کھڑیاں نہیں ہون دواں گے اللہ دے مقابلے اندر اسی کسے دی شان بیان نہیں ہون دواں گے آؤ لوگوں ذرا توجہ فرمایا جے اللہ نے پہلے ہی سے اندر اپنی توحید دا تذکرہ کیتا ہے ہن دوسری گل سنیا جے مسلمانوں اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا اپنے ماپیاں دا ادب کرنا ہے اپنے ماپیاں دا احترام کرنا ہے مسلمانوں دنیا دے اندر ہر چیز مل سکتی ہے لیکن باپ والی نعمت نہیں ملیا کر دی دنیا اندر ہر چیز مل سکتی ہے لیکن ماں والی نعمت نہیں ملیا کر دی دنیا تے ماں پہ راضی آسمان تے سونا اللہ راضی دنیا تے ماں پہ ناراض ہے آسمان تے سونا اللہ بھی ناراض ہے ایک بندہ سوال کر دے میں صدقہ خیرات بڑا کرنا میں لوکاں نال اخلاق نال پیش آنا میرا انداز بھی اچھا میرا اخلاق بھی اچھا میں 5 وقت نماز پڑھنا میں روزے رکھنا نماز تہجد پڑھنا نماز اشراق پڑھنا اللہ تو تے راضی ہو جا لیکن اپنے ماپیاں دی فرما برداری نہیں کردا اللہ فرماندے نے اے ابن آدم تینوں اے دا ثواب لبنا تینوں اے دا اجر نہیں لبنا کیونکہ دنیا تے ماں پہ راضی کرائیں گا آسمان تے میں راضی ہو جاواں گا یہ تیرے ماں پہ ناراض ہیں تو جنیاں مرضی نیکیاں کر لے میں ایک نیکی دا بھی مول نہیں جے پانا نہ ستایا جے انہاں بزرگانوں نہ ستایا جے اپنی امی جانوں انہاں بڑھڑیاں دا دل نہ دکھایا جے اے سفید داڑھی ہو جاوے تو انہاں نوں حقیر سمجھنا شروع کر دینا ہے نہ سونیاں ادب کریا کر اپنی امی جان دا احترام کریا کر اپنی امی جان دا او دی قدر کریا کر میرے سونے نبی نے فرمایا ایک سیڑ تے وقت دے 70 ولی بیٹھ کے دعا کر دے ہون دوسری سیڑ تے سکی ماں بیٹھی ہے بڑھڑی ماں بیٹھی ہے انہیں پھٹے پرانے کپڑے پائے نے تے دعاواں کر دی پئی ہے اللہ 70 ولیاں دی دعا تو پہلا ماں دی دعا نو قبول کرے گا اگلی حدیث سنیا جے حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دا نام آئے محبت نہ درود پڑھیا دے پیار دا درود پڑھیا دے کیونکہ میرا تے ایمان ہے نہ سونے نبی دی ذات دا کوئی مقابلہ کر سکتا ہے نہ بات دا مقابلہ کر سکتا ہے تے نہ سونے نہ محمد دا مقابلہ کوئی نہیں کر سکتا اس نام دی عظمت ہی بڑی آل ہے یہ تسی توجہ کرو میں اپنی محبت دا اظہار کرا سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ اس نام دیاں کیا باتاں نے قرآن دے اندر نعتاں نے پھر کیا دوں آؤ لوگوں ذرا توجہ فرمایا دے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھنے والے ہو یمن دی سرزمین تو ایک نوجوان کھڑا ہویا ہے انہیں ہاتھ اندر تلوار پکڑی ہے اپنے گھوڑے تے سوار ہویا ہے گھوڑا دوڑان دیاں سونے نبی دی خدمت حاضر ہویا ہے آ کے کہندے اللہ دے نبی جی میں نو اجازت دے وہ میں کافرانہ لڑائی کرنا چاہنا میرا دل کر دے میں کافرانوں مار مار کے جہنم رسول
رسید کر دواں یا آپ لڑدا لڑدا شہید ہو جاواں، اللہ مینوں جنت عطا کر دے۔ میرے نبی نو ایک ایک نوجوان دیاں ضرورتاں نے، میرے سونے نبی نے فرمایا اوے آنے والے آ، دس تیرے گھر اندر تیرا باپ زندہ ہے، تیری امی جان زندہ ہے؟ ہاں اللہ دے نبی جی میری ماں زندہ ہے۔ فرمایا جا واپس چلا جا کے اپنی ماں دی خدمت کر لے، اللہ گھر بیٹھی ہے تینوں جنت عطا کر دے گا۔ اگر تیری ماں راضی کوئی نہیں، تو جو مرضی کردا پھر اودا تینوں اجر و ثواب لبنا نہیں لبنا۔ مسلمانوں دھیان میری طرف رکھیا جے، اگر ماں زندہ جے، امی جان زندہ ہے، او دا ادب کریا جے، او دا احترام کریا جے، او دی قدر کریا جے، کیونکہ اگر ماں دعا کر دے اللہ او بھی اپنی بارگاہ اندر قبول کر دے نے، اگر ماں بدعا کر دے اللہ او بھی اپنی بارگاہ دے اندر قبول کر دے نے۔ او سنیا تسی واقعہ جریج ولی دا، اشارہ کر کے گل اگے چلاواں مسلمانوں، صحیح بخاری اندر لکھیا دے وہ جریج ولی نے مسلمانوں ایک امام دی گل نہیں سی سنی، نماز پڑھ دے پے سن تے دل اندر سوچیا ایک طرف عبادت سونے رحمان دی، ایک طرف ماں آوازاں مار دی پئی ہے۔ مسلمانوں دھیان کریا جے اے عبادت اندر مصروف رہیا، ماں دی گل نہیں سنی تے ماں نے بدعا کر دیتی۔ پھر او وقت بھی آیا علاقے والیاں نے آ کے ایدی چوپڑی نو گرا دیتا ہے، اینو مارنا شروع کر دیتا ہے تے جریج ولی کہندے او لوکو میرا گناہ تے دسو میری غلطی کی ہے، تو ولی بنیا بیٹھا اسلم در تو گندہ انسان ہے، اسلم در تو برا انسان ہے۔ حضرت جریج ولی کہندے لوکو او دسو تے صحیح میرا گناہ کی ہے، فلاں عورت دے ہاں بچہ ہے او تیرا ہے، اس عورت نو بلایا جاوے، وہ دے بچے نو بلایا جاوے، عورت آ گئی، بچہ آ گیا، 2 رکعت نماز پڑھی اللہ دے ولی نے تے پتہ ہے نا جدی یاری رب نال لگی ہووے، جن رب نال ملائیاں ہون اللہ نال یاری پکی لائی ہووے، پھر جنی مرضی مشکل وہ ٹائم ہے، جنہ مرضی مشکل وقت ہے، اللہ نو پکارے تے اللہ انہوں خالی نہیں موڑدا، اللہ انہوں پھر ذلیل نہیں ہون دیندا، اللہ انہوں رسوا نہیں ہون دیندا۔ 2 رکعت نماز پڑھیے، اس بچے دے پیڑ تے ٹھنکا ماریا، اوے بچہ بول کے دس تیرا باپ کون ہے؟ فلاں بکریاں دا چروایا میرا باپ ہے۔ مسلمانوں دھیان کریا جے اے سارے لوگ کہندے نے جریج ولی سانو معاف کر دے، ساڈے کولوں غلطی ہو گئی ہے۔ اے سارے لوکی جریج ولی کولوں معافیاں منگی جا رہے نے تے جریج ولی کہی جا رہے ہیں ماں مینوں معاف کر دے، میں تیرا نورانی مکھڑا نہیں دیکھیا، اج مینوں بدکارا عورت دا مکھڑا دیکھنا پہ گیا۔ اگے چلیے گل اگلی سمجھاواں مسلمانوں، اگر ماں ناراض ہو جاوے بڑیاں بڑیاں نیکیاں اللہ قبول نہیں کردا۔ بڑا مشہور واقعہ ہے مسلمانوں، عبد الرحمن بلخی دا، اے دے یار ممدے بن گئے، اے دے یار برے بن گئے، پتہ ہے نا یار ممدے ہون تے بندے دی زندگی دے حالات بھی ممدے بن جاندے نے۔ او نوجوان بھائیو توجہ کریا جے، اپنے یار شرابی نہ بنایا دے، اپنے یار زانی نہ بنایا دے۔ اگر تیرا یار شرابی ہوئے گا تو دنیا تو رخصت ہو گیا، تیرے جنازے تے وہ شرابی کھڑا ہوئے گا۔ اگر تیرا یار زانی ہوئے گا تیرے جنازے تے وہ زانی کھڑا ہوئے گا۔ اگر تیرا یار جوئے باز کرنے والا ہوئے گا، مسلمانوں سودی کاروبار کرنے والا ہوئے گا، جوئے لگان والا ہوئے گا، تو دنیا تو رخصت ہو گیا، تیرے جنازے تے وہ جوئے باز کھڑا ہوئے گا، وہ سودی کاروبار کرنے والا کھڑا ہوئے گا۔ یاری لگایا کر اچھے لوکاں نال، یاری لگایا کر حافظ قرآن نال، یاری لگایا کر قاری قرآن نال، یاری لگایا کر عالم دین نال، یاری لگایا کر اللہ دے نیک بندے دے نال، یاری لگایا کر مسلمانوں حاجی نمازی نہ یاری لگایا جے، اے دا فائدہ ہوئے گا جدو تو دنیا تو رخصت ہو گیا، وہ نمازی آئے گا، وہ حاجی آئے گا، وہ عالم دین آئے گا، وہ قاری قرآن آئے گا، اللہ اکبر تیرے جنازے تے کھڑیاں ہو کے رو رو کے دعاواں کرے گا، اللہ تیرے تے رحمتاں کر دے گا، اللہ تیرے تے برکتاں کر دے گا۔ مسلمانوں یار چنگے ہون تے بندے دی زندگی دے حالات چنگے بن جاندے نے۔ اے عبد الرحمن بلخی اے دے یار ممدے بن گئے،
ਇਹਦੇ ਯਾਰ ਬੁਰੇ ਬਣ ਗਏ, ਉਹ ਸ਼ਰਾਬ ਪੀਂਦੇ ਨੇ। ਅਬਦ ਰਹਿਮਾਨ ਨੂੰ ਵੀ ਉਹਨਾਂ ਨੇ ਸ਼ਰਾਬ ਪੀਣ ਤੇ ਲਗਾ ਦਿੱਤਾ। ਮੁਸਲਮਾਨੋਂ ਰਮਜ਼ਾਨ ਮੁਬਾਰਕ ਦਾ ਮਹੀਨਾ ਆਇਆ ਤੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅਬਦ ਰਹਿਮਾਨ ਆਪਣੇ ਯਾਰਾਂ ਨਾਲ ਬੈਠਾ ਘਰ ਅੰਦਰ ਸ਼ਰਾਬ ਪਿਆ ਪੀਂਦਾ। ਮਾਂ ਨੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਸ਼ਰਾਬ ਪਿਆ ਪੀਂਦਾ। ਮਾਂ ਚਲਦਿਆਂ ਆਈਏ ਆ ਕੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਦਸਕ ਦਿੱਤੀ। ਅਬਦ ਰਹਿਮਾਨ ਨੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਿਆ ਤੇ ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਓਏ ਪੁੱਤਰਾ ਹੈ ਤੇ رمضان دا مہینہ، لوگ نمازاں پڑھتے نے، لوگ روزے رکھتے نے، لوگ اللہ نو مناندے نے، اپنے گناہاں دیاں معافیاں منگدے نے۔ تو رمضان دا بھی حیا نہ کیتا، تو رمضان دی بھی قدر نہ کیتی، رمضان اندر ہی شراباں پیتی جانا ہے۔ بڑی درد والی گل ہے۔ دھیان میری طرف رکھیا جے، توجہ کریا جے۔ عبد الرحمن نو غصہ آ گیا، میرے یار بیٹھے نے تے میری ماں نے دیکھیا نہیں، میری بےعزتی کر دیتی ہے۔ مسلمانوں دھیان کریا جے، غصے اندر آ کے شراب دے نشے اندر اپنی ماں دے منہ تے تماچا مار دیتا ہے۔ ماں دی اکھ ڈاڈیلا باہر آ گیا، ماں دی اکھ ضائع ہو گئی تے ماں نے ٹھنڈا ہونکا لیا تے روندیاں اپنے گھر اندر چلی گئی۔ اے سجن تے یار اٹھے نے، اپنے گھر اندر چلے گئے۔ اے عبد الرحمن اپنے گھر اندر آ گیا۔ مسلمانوں دھیان میری طرف کریا جے، جدو ادھی رات دا ویلا ہویا تے عبد الرحمن نو ہوش آئیے۔ بیوی کہندی عبد الرحمن تینوں پتہ نہیں ہے اج کتنا بڑا گناہ کر دیتی، اج کتنی بڑی غلطی کر دیتی ہے۔ نہیں مینوں تے نہیں پتہ، اپنی ماں دے منہ تے تماچا مار کے تو دی اکھ ضائع کر دیتی ہے۔ عبد الرحمن زاروں کی تار ہوئی جا رہے ہیں، اللہ سونیا میرے کولو کیڑا گناہ ہو گیا۔ مسلمانوں دھیان کریا جے، روندیاں خیال آیا اے عبد الرحمن او ہاتھ تیرے جسم دے نال نہیں رہ سکتا جڑا ہاتھ تیری ماں دے منہ تے اٹھ گیا ہے۔ مسلمانوں ٹوکا لیا، مار کے ٹوکا اپنا ہاتھ کٹ دیتا ہے تے چلے گئے بیت اللہ دے اندر، جا کے بیت اللہ دا طواف کیتا ہے۔ مسلمانوں توجہ رکھیا جے، بیت اللہ دا طواف کیتا، جو حج دا موقع آیا تے حج ادا کیتا ہے۔ اچانک آواز آئی ہے اے عبد الرحمن اللہ نے سارے آمدے حج قبول کر لینے لیکن تیرا حج سونے اللہ نے قبول نہیں کیتا۔ اگلا سال آیا تے پھر حج ادا کیتا، پھر ایک کوئی آواز آئیے، گل مختصر کریے۔ مسلمانوں 6 حج کر لے، جو 7واں حج ادا کیتا ہے تے حضرت مالک بن دینار رحمہ اللہ تعالیٰ نو اللہ تعالیٰ نے خواب اندر دسیا، مالک جی اعلان کر دو اللہ نے سارے دے حج قبول کر لینے لیکن اللہ نے عبد الرحمن دا حج قبول کیتا اعلان کر دو عبد الرحمن بلکہ مسلمانوں اللہ پر 7واں حج کیتا تے اللہ نے قبول نہیں کیتا۔ حضرت مالک بن دینار رحمہ اللہ تعالی اچھے ٹیلے تے کھڑے ہو گئے، حاجیاں وال مخاطب ہوندے نے، اے حاجیوں میری گل سنیاں جے، تواڈے اندر عبد الرحمن کون ہے؟ تے عبد الرحمن نے اپنے جسم نو زنجیراں دے اندر جکڑیا ہویا ہے، ایک ہاتھ ہی موجود کوئی نہیں۔ عبد الرحمن کہندے نے مالک جی میں عبد الرحمن تسی اے ہوئی کہنا چاہتے ہو نا تیرا حج اللہ نے قبول نہیں کیتا۔ اے عبد الرحمن تینوں کیویں پتا؟ میں اپنی ماں دے منہ تے تماچا ماریا، مینوں پتا میرا حج اللہ نے قبول نہیں کیتا۔ مسلمانوں دھیان کریا جے، عبد الرحمن کہندے نے مالک جی میرے تے ایک احسان کر دو، میری امی جان کولوں مینوں معافی لے دو، شاید تہاڈی وجہ تو میری ماں مینوں معاف کر دے۔ دونوں چل پے، سامنے بسی اندر پہنچے تے ماں دے دروازے تے پہنچے۔ عبد الرحمن باہر کھڑا ہو گیا، مالک جی تسی اندر جاؤ، شاید میرے جان دی وجہ تو میری امی جان دروازہ بند نہ کر دوے کہ اودا غصہ زیادہ نہ ہو جاوے۔ آپ باہر کھڑے ہو گئے تے حضرت مالک بن دینار اللہ پر اندر گئے نے، ماں دے کولوں جا کے اجازت طلب کیتی، سلام آکھے نالے عبد الرحمن دا پیغام دیتا ہے۔ ماں نے جدوں اپنے پتر دا نام سنیا تے ماں دیاں اکھاں برس پیندیاں نے، امی جان زارو کی تار رون لگ پیاں نے، میرا پتر عبد الرحمن کیتے وے؟ مالک جی میں تے ہر رات
ویکھ دی سا میں تے ہر دن ویکھ دی سا شاید ہونی میرا لال آ جاوے او نوجوان پائیو اج اللہ نے کوٹھیاں دتیاں اللہ نے اچھا گھر دیتا ہے اللہ نے پیسے دیتے نے اچھی جگہ تے شادی ہو گئی ہے اپنا گھر علیحدہ بنا لینا اپنے باپ نہ ناراض ہو جانا ہے اپنی امی جان نہ ناراض ہو جانا ہے تے کہہ دینا ہے اے میرے پیارے بابا اج تو بعد تو میرے گھر اندر نہیں آنا اپنی امی نو منع کر دینا ہے اج تو بعد تو میرے گھر اندر نہیں آنا اوے تیری تے زندگی گزری جا رہی ہے تینوں پتہ نہیں تیرا باپ کنا ترسدا ہے میرا پتر آوے تے میرے نہ گل کر لوے تیری امی جان کنیاں ترسیاں نے میرا لال آوے تے میرے سینے نہ لگ جاوے مسلمانوں اگر ناراض اپنے ماپیاں نہ اللہ دی رضا واسطے جا کے صلح کر لے آجے عبد الرحمن ماں نے آواز ماری ہے اے عبد الرحمن جلدی آ جا میرے سینے نہ لگ جا آج 7 سال ہو گئے نے میں تیرے متھے تے بوسا نہیں کیتا آج 7 سال ہو گئے نے میں تینوں اپنے سینے دے نال نہیں لگایا عبد الرحمن دوڑ کے آئے نے ماں نے سینے نہ لگایا تے ماں محبتاں کر دی پئی ہے انج کر کے جسم تے ہاتھ پھیریا ایک ہاتھی موجود کوئی نہیں تے ماں دیاں چیخاں نکل گئیاں ماں رو کے کہندی اے عبد الرحمن جدوں میں تینوں جنم دیتا تیرے دونوں ہاتھ سلام سن جدوں تو چلن دے قابل ہویا میں دونوں انگلاں پکڑا کے تینوں ویڑے اندر چلنا سکھایا کر دی اے عبد الرحمن تیرا ہاتھ کیتے وے ماں اوے ہاتھ میرے جسم دے نال نہیں رہ سکتا جڑا ہاتھ میری ماں دے منہ تے اٹھ گیا ہے ماں میں اپنا ہاتھ کٹ دیتا ہے تے ماں کہندی اوے پترا ایک وار آ کے میرے کولوں معافی تے منگ لیندا اگر میں معاف نہ کر دی تے پویں اپنا ہاتھ کٹ دیندا ماں مینوں معاف کر دے میں 7 حج کیتے نے اللہ نے ایک حج بھی قبول نہیں کیتا ماں کہندی پترا تو اج معافیاں پیاں منگنا میں تے اودن ہی تینوں معاف کر دیتا سی جدوں تو میرے منہ تے تماچا ماریا بس اس وقت میرا ٹھنڈا ہونکا نکلیا اے او ہاتھ جنوں بچپن اندر میں سینے نہ لگایا کر دی اور نوجوان پائیو آج تیرے باپ دی داڑھی سفید ہو گئی ہے تیرے باپ دا جسم کمزور ہو گیا ہے اللہ نے تینوں طاقتاں دتیاں نے اپنے باپ دے منہ تے تماچے مار دینا ہے باپ دا ادوں بڑا دل دکھدا ہے باپ ادوں سوچدا ہے اے اوہی ہاتھ جنوں بچپن اندر میں سینے نہ لگایا کردا تو چھوٹا جا ہوندا سے تیرا باپ تینوں گود اندر بٹھا کے تیرے ہاتھاں تے بوسے کیتا کردا اج اوہی ہاتھ اسی اپنے باپ دے منہ تے اٹھا دنے اپنی امی جان دے منہ تے اٹھا دنے نہ کریا جے کتے رب دی پکڑ نہ آ جاوے عبد الرحمن کہہ رہے نے ماں مینوں معاف کر دے ماں نے معاف کیتا ہے تے چلے گئے مسلمانوں بیت اللہ دے اندر جا کے بیت اللہ دا طواف کیتا ہے تے اللہ نو کہہ رہے نے اللہ سونیا میری ماں نے مینوں معاف کر دیتا ہے اللہ تو بھی مینوں معاف کر دے 8واں حج کر لیا حج تو فارغ ہوئے نے اچانک آواز آئی ہے اے عبد الرحمن تو اپنی ماں نو راضی کر کے آئے ہیں اللہ نے پہلے 7 بھی قبول کر لینے اللہ نے 8واں بھی قبول کر لیا ہے دنیا تے والدین ناراض تے اللہ نمازاں قبول کردا اللہ روزے قبول کردا اللہ صدقہ خیرات قبول کردا اے کئی اولاد ایسی اولاد ہے آپ نیکیاں کر دی تیار کریا جے لوکاں نو اچھے اچھے کھانے کھلاوندا ہے غریباں مسکیناں دے کم آندا ہے انہاں نو کھانے کھلاوندا ہے تے گھر اندر باپ کھانے تو ترس رہا ہے لوکاں نہ محبت کردا ہے لوکاں نہ چاہت کردا ہے تے کرے امی جان محبت تو ترس رہی ہے ایسیاں نیکیاں یاد رکھی آجے نبی پاک نے فرمایا اللہ نہ قبول کردا ہے تے نہ ضائع کردا ہے او درمیان اندر لٹکیاں رہندیاں نے اٹکیاں رہندیاں نے جدوں اولاد اپنے ماپیاں نو راضی کر دی اللہ ساریاں نیکیاں اپنی بارگاہ اندر قبول کر لیندا نبی پاک نے فرمایا 3 بندے ایسے 3 بندے ایسے نہ اللہ انہاں دی نفلی قبول کردا ہے تے نہ اللہ فرضی عبادت قبول کردا ہے وہ 3 بندے کیڑے آکن و منان و مکذب بالقدر حبیب کبریا جناب محمد رسول اللہ پڑھو پڑھو درود صلی اللہ ہو سارے ذرا محبت نہ درود پڑھو
اللہ نہ نفلی عبادت قبول کردا ہے نہ اللہ فرضی قبول کردا ہے۔ پہلا بندہ پویں پورا موضوع تانوں سمجھ اندر آئے یا نہ آئے، اے حدیث لازمی سمجھیا جے۔ پہلا بندہ کسے نہ نیکی کیتی، او دے مشکل وقت او دے کام آیا، جدو اے دا ٹائم آیا ہے تے او اے دے کام نہیں آیا، انہوں تانے مارنے شروع کر دیتے، میں فلاں موقع تے تیرے کام آیا ہے، اج میری واری آئی ہے تے تو میرے کام نہیں آ رہا، فلاں موقع تے میں تیرا آسرا بنیا، تیرے مشکل اندر میں تیرے کام آیا، تینوں پیسے دیتے، فلاں چیز لے آ کے دیتی۔ نبی پاک نے فرمایا جڑا نیکی کر کے پھر نیکی کر کے احسان کر کے احسان جتلاندہ ہے، اللہ نہ دی نفلی عبادت قبول کردہ ہے تے نہ اللہ فرضی قبول کردہ ہے۔ آج یہ ساڑھے اندر مسئلہ بڑا عام ہو گیا، کیوں جی ہے کہ نہیں؟ یہ سب تانے مار دیں، او کیوں اپنے عمال ضائع کر دے؟ اللہ دے بندے ہو، اے لوکاں واسطے نیکیاں نہ کریا کرو، کسی دا بھلا کر دو تے اللہ تے چھڑ دیا کرو، اے دا بدلہ میں لوکاں کولوں نہیں لینا بلکہ سونے اللہ دے کولوں لینا۔ دوسرا بندہ جڑا بندہ تقدیر دا منکر ہے، کوئی نقصان ہو گیا تے کوئی بندہ کہے یار پریشان نہ ہوئے، اے سارا کچھ تیرے مقدر وچ لکھیا سی، انج ہونا ہی سی، اللہ دی تیرے تے ازمائش ہے، اگو کہندا ہے اے سارا نقصان میرے مقدر وچ ہی لکھیا سی، اللہ نو ہور کوئی نظر نہیں آیا، اللہ نے مینوں ذلیل کر دیتا ہے، رسوا کر دیتا ہے۔ جیڑا بندہ تقدیر نو جٹلاندا ہے، نہ اللہ نفلی قبول کردا ہے تے نہ بولو ذرا سارے۔ تیسرا بندہ جڑا اپنے والدین دا نافرمان ہے، اپنے باپ نو ستاندا ہے، اپنی امی جان دا دل دکھاندا ہے، نہ اللہ فرضی قبول کردا ہے تے نہ اللہ۔ آؤ لوگو ذرا توجہ فرمایا جے، دنیا دے اندر بسی والے لوگو دھیان میری طرف رکھیا جے، عبد الرحمن بلکی نے کتنا بڑا عمل کیتا ہے، دنیا دے اندر سب نالو عظمت والی جگہ بیت اللہ تے بیت اللہ دا حج کیتا ہے، وہ سب نالو شان والی جگہ ہے، اوتھے جا کے رب دے سامنے دعاواں کیتیاں نے، اللہ نے ایک نیکی دا بھی مول پایا، اللہ نے ایک نیکی دا بھی مول نہیں پایا۔ اس واسطے دھیان کریا جے مسلمانوں، نبی پاک علیہ السلام تشریف فرمانے، میرے نبی دا جان اشارہ ہے، حدیث سنی، میں اشارہ کر کے گل لگے چلانا چاہنا وا۔ نبی پاک دا صحابی آیا آ کے کہندا اللہ دے نبی جی میرے حسن سلوک دا حقدار کون ہے؟ 3 مرتبہ سوال کیتا، فرمایا تیری امی جان ہے، چوتھی مرتبہ سوال کیتا ہے، فرمایا تیرا باپ ہے، تیرا باپ ہے، اے نہیں کہ ماں دا ادب کر دے رہنا ہے، امی جان دا احترام کر دے رہنا ہے تے باپ نو پوچھنا ہی نہیں، او نہ ستایا کر اپنے بڑھڑے باپ نو، او دی داڑھی نو مٹی اندر نہ رو لیا کر، جدو رشتے دار کٹھے ہون اونوں تو کر کے نہ بلایا کر، تو ہی اپنے باپ دی عزت بڑھانی ہے تے تو ہی اپنے باپ دی عزت کٹانی ہے۔ جے رشتے دار کٹھے ہون تے کہہ دویں ابو جان فلاں میں کام کر لواں، تیرے ابو جان کہن دی وجہ تو تیرا باپ خوش ہو جائے گا، اے رشتے دار کہن گے بڑی تربیت کیتی ہے، اے پتر بڑا فرما بردار ہے، ابو جی کہہ کے بلایا ہے، اگر تو کہہ کے بلائے گا تیرے باپ دی ذات تے بھی حرف آئے گا، لوگ تینوں بھی برا بھلا کہن گے، او کڈا بدبخت ہے تو کر کے اپنے باپ نو بلاندا ہے۔ نبی پاک دا کلمہ پڑھن والے ہو، شادی دا موقع ہے، بھائی عثمان دی شادی دا موقع ہے، اس موقع تے اے میں گل لازمی کرنا چاہنا، دھیان کریا جے، توجہ کریا جے، اگر تیرا باپ اپنی مرضی نہ تیرا کتے رشتہ کر دوے، پہلی تے گل لے وے اپنی اولاد کولوں پوچھنا ہے، اگر اولاد اوتھے راضی ہے تے ماپیاں دا حق بندا ہے اوتھے شادی کرن، اپنی من مرضی نہ شادی شریعت نے کرم تو منع فرمایا ہے، ایک دفعہ اولاد نو لازمی پوچھنا ہے۔ ہن اگلی گل سنیا جے، اگر باپ کسے مجبوری دی وجہ تو یا اپنی مرضی نال اوت کسے جگہ تے شادی کر دوے، اپنے بھائی ال اپنی بہن ال شادی کر دوے، چلو میری بہن نہ میرا رشتہ اور مضبوط ہو جائے گا، میرے بھائی نہ میرا رشتہ نسلاں تک جاری رہے گا، دھیان میری طرف کریا جے، توجہ رکھیا جے، اگر تیری پسند نہ بھی ہوے تے اپنے باپ دی پسند تے اپنی پسند نو قربان کر دیا کر، کہہ دیا کر بابا ٹھیک ہے جتھے تو راضی اوتھے میں راضی، اللہ اکبر، اوتھے او رشتہ میرے مطابق دا تے نہیں لیکن تو بابا اوتھے راضی ہے تے میں راضی ہم، ایک او بھی وقت سوچیا کرم، ایک 100 روپے تیرے باپ دے کول مسلمانوں تینوں نال لے کے گیا ہے بازار اندر، اوتھوں فروٹ لے آئے،
تے فروٹ ملے 50 روپے دا فروٹ لے آئے، ایک بندہ نو کھا سکدا ہے، ایکو جنا کھا سکدا ہے، تیرا باپ نہیں کھاندا بلکہ تینوں کھلا دیندا ہے، اپنی بھوک نو تیری بھوک تے قربان کر دیندا ہے، اپنی چاہت نو تیری چاہت تے قربان کر دیندا ہے، میری خیر ہے میرا پتر کھا لوے۔ اے گھر اندر بھی ساڈے اے مسئلہ مسلمانوں تسی دیکھیا ہوئے گا، کوئی چیز اگر تھوڑی چیز ہے تے ماپے اپنی اولاد نو کھلا دیندے نے، آپ نہیں کھاندے۔ اج اے موقع آ گیا ہے، تیرے باپ نے اپنی پسند دی شادی کر دیتی، تینوں پوچھیا نہیں تے کہہ دیا کر بابا بچپن اندر تو اپنیاں محبتاں میرے تے قربان کرنا سے، اج میں اپنیاں محبتاں تیرے تے قربان کر دیتیاں نے۔ ایتھے تے مسئلہ ہی عجیب بن گیا ہے، اے کروڑ پکے دا واقعہ مسلمانوں دھیان کریا جے، ایک لڑکی نہ کسے دا کسے نہ محبت ہو گئی، کسے نہ پیار ہو گیا، توجہ میری طرف رکھی آ جائے، اپنے باپ نو آکھی ہے ابو جی میں فلاں جگہ تے شادی کرنی ہے، میں نو دینا محبت ہو گئی ہے، تے باپ کہندا ہے او میری بیٹی او رشتہ تیرے مطابق دا نہیں، تو رول جائے گی، تیری زندگی خراب ہو جائے گی، اوتھے شادی نہ کر، میں اچھی جگہ تے تیری شادی کر دیاں گا۔ ایک کہندی ہے نا نا میں تے اوتھے شادی کرانی ہے۔ مسلمانوں انہیں ضد کی تھی تے باپ نے انکاری کر دی تھی، کیونکہ باپ اپنی اولاد دے بارے بولو برا سوچ سکدا، جدو بھی سوچے گا چنگا سوچے گا۔ انہیں ہن پتا کی کیتا ہے، لو جو ہو گیا سی، پیار جو ہو گیا سی، انہیں شادی جو تھے کرانی سی، بزرگوں دھیان کری آجے، اے چلی گی عدالت اندر، تھانے اندر چلی گئی، اے جا کے انہیں اپنے باپ تے پرچہ کرا دیتا ہے۔ پرچہ کس کم دا کرایا ہے کہ میرا باپ 1 سال ہو گیا ہے میرے نہ برے کام کردہ پیا ہے، 1 سال ہو گیا ہے میرے نہ غلط کام کردہ پیا ہے، اے دی سوچ ہے میرے باپ نو ہاتھ کڑیاں لگ جان گیاں، وہ عدالت اندر مر جائے گا، ختم ہو جائے گا، تے میں آسانی نہ اپنی محبت نہ شادی کرا لواں گی، جیتے نہ پیار ہے میں شادی کرا لواں گی۔ دنیا دے اندر بسی من لوگوں او باپ نو ہاتھ کڑیاں لگیاں تے او جیل اندر بیٹھا ہے، وہ اپنے دل اندر کی سوچدا ہوئے گا اج میری دھی نے میرے نال کی کر دیتا ہے، نازاں نخریاں نہ پا لیا ہے، اپنی بیٹی نو اج اپنے باپ تے الزام لگا دیتا ہے۔ یار افسوس ہے جڑا باپ ساری زندگی بٹھل اٹھا کے اٹا اٹھا کے مقام تے پہنچاندا ہے، ایتھوں پسینے دا قطرہ اللہ پر گردا ہے، پیر دے ناخن تک جاندا ہے، محنتاں کر کے تینوں جوان کردا ہے، تیرا گھر بناندا ہے، تیرا سونا بناندا ہے، تیرے بستر بناندا ہے، تیرے اخراجات پورے کردا ہے، اینے تیری خدمت کیتی 15 سال تے جننے 1 سال تیرے نال یاری لائیے او دے پیار دی خاطر تو اپنے 15 سال باپ دی محبت نو بھول جانا ہے۔ انج نہ کریا کر، باپ دا دل نہ دکھایا کر۔ میریاں ماواں بہناں بھی آئیاں نے، آؤ لوگوں ذرا توجہ فرمایا جے، میری ماواں بہناں بھی آئیاں نے، میں پیغام دینا چاہنا وا، توجہ میری طرف رکھی آجے۔ لڑکیاں اپنی محبت اندر اپنے پیار نہ شادی کران واسے اپنی اپنی امی جان دی محبت نو ٹھکرا دیندیاں نے، اپنے باپا دی محبت نو ٹھکرا دیندیاں نے۔ او میریو ماؤں تے بہنوں، اے زندگی 4 دن دی گزر جانی ہے، ماپیاں نو ستاؤ نہ، زندگی انج گزارو جویں حضرت فاطمہ نے گزاری ہے، انج زندگی گزارو جویں سیدنا حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نے گزاری ہے۔ مسلمانوں دھیان کریا جے، توجہ کریا جے، مدینہ پاک ہے، حضرت ابو بکر صدیق بھی مدینے اندر، حضرت عمر بھی مدینے اندر، میرے مصطفیٰ بھی مدینے اندر، حضرت علی بھی مدینے اندر، حضرت فاطمہ بھی مدینے اندر، حضرت صدیق بیٹھے نے، حضرت فاروق بیٹھے نے، دونوں نے آپس اندر مشورہ کیتا، آخری گلہ توجہ میری طرف رکھی آجے، مشورہ کیتا کیوں نہ ہوئے سونے نبی دی بیٹی فاطمہ جوان ہو گئی ہے، وہ دی اچھی جگہ تے شادی کر دی ہے۔ دوسرا صحابی کہندا ہے وہ میرے یار نبی پاک دے خاندان دے اندر ایک جوان بھی ہے، وہ دی شادی کر دی ہے، ایک جوڑی سجے گی بھی بڑی، ایک جوڑی پھپے گی بھی بڑی، یہ دونوں نوجوان آئے نے، میرے نبی دے صحابی آئے نے، آ کے سونے نبی نو آکھے اللہ دے نبی جی
اسی فاطمہ دے رشتے واسطے آئے ہیں۔ میرے سونے نبی نے فرمایا کہ دے واسطے آئے ہو؟ حضرت علی دا رشتہ لے کے آئے ہیں۔ میرے سونے نبی نے فرمایا جی آیا نو میں توانو قبول کرنا وا، میرے علی نو بھیجو میں او دے کولوں پوچھنا وا او بھی راضی ہے کہ کوئی نہ۔ اے دونوں صحابی گئے نے حضرت علی دا پتہ کیتا، او چراغاہ دے اندر اٹھ کے چراندے نے۔ حضرت علی نو جا کے آکے آئے، حضرت صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ کہندے نے علی جی جا کے سونے نبی دے کولوں فاطمہ دا رشتہ منگ لے، فاطمہ دے رشتے دا سوال کر لے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ کہندے نے او میرے نبی دے یارو میں سونے نبی دے کولے کیویں جاواں گا، میں نبی پاک دے کول جا کے کیویں سوال کراں گا۔ صحابہ نے تیار کر کے بھیج دیتا، اے نبی دا یار آئے میرے مصطفیٰ دے قریب آن کے بیٹھ گیا ہے، نظرہ جھکائیاں نے تے کوئی گل نہیں کردا پیا۔ میرے سونے نبی نے فرمایا علی کیویں فاطمہ دے رشتے واسطے آئے؟ ہاں اللہ دے نبی جی میں فاطمہ دے رشتے واسطے آیا ہوں۔ میرے سونے نبی نے فرمایا علی بیٹھ جا میں فاطمہ نو پوچھ کے آنا ہوں فاطمہ بھی راضی ہے کہ کوئی نہ۔ حضرت سونے نبی آئے نے، حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نو بلایا ہے۔ میرے سونے نبی فرماندے نے او میری دھی فاطمہ میں اپنے خاندان دے اندروں سب تو اعلیٰ شخص نال تیری شادی کرنا چاہنا وا، تو بھی راضی ہے کہ کوئی نہ؟ دنیا دے اندر بسے ہوئے لوگ حضرت فاطمہ نے گل سنی مسکرا کے تے اٹھ کے تے اندر چلیاں گئیاں۔ نبی پاک نے فرمایا اگر بیٹی مسکرا کے اٹھ کے اندر چلی جاوے او دے اندر بیٹی دی ہاں ہویا کر دیے تے ماپیاں واسطے ضروری ہے ایک مرتبہ لازمی اپنی بیٹی دے کولوں پوچھنا ہے، ایویں بھیڑ بکری سمجھ کے انہوں اگلے گھر نہ توڑ دیا کرو، او دی پوری زندگی دا معاملہ ہویا کر دے۔ اپنی بیٹی کولوں ایک دفعہ لازمی پوچھیا کرو یار اس دنیا دے اندر علی نالو عظمت والا کون ہو سکتا ہے، علی نالو دماغ شان والا کون ہو سکتا ہے؟ میرا ایمان میرے سونے نبی اپنی مرضی نہ شادی کر دیندے، فاطمہ نے اوف تک بھی آکھنا اوف تک بھی نہیں سی آکھنا، لیکن میرے سونے نبی نے اپنی بیٹی کو پوچھیا ہے، اپنی بیٹی کو ایک دفعہ پوچھیا ہے او بزرگو اے دے اندر اپنی توہین نہ محسوس کریا کرو کہ میں اپنے بھائی ال شادی کر رہا، اپنی بہن والے شادی کر رہے ہیں، میری دھی میرے اگے گل نہیں کرے گی، وہ نے بیچاری نے کی گل کرنی ہے، وہ تیرا ادب کر رہی ہے، تیرا حق بنتا ہے وہ دے کول پوچھنا۔ یاد رکھی آجے اگر بیٹی دی شادی سکے بھرا ول کر دیتی بیٹی راضی نہ ہوئی اس گل دا اللہ دی عدالت اندر تے کو سوال کیتا جائے گا۔ میرے سونے نبی نے جو شریعت بنا دیتی سانو سمجھا دیتی جدو شادی کرنی ہے تے ایک مرتبہ بیٹی کو لو اے بزرگ نماز پڑھ دے داڑھی رکھیے اللہ تعالیٰ نے عزت دیتی ہے تے کہندہ میں شادی کر دیاں گا بیٹی نے کیڑا گل کرنی ہے، انج نہیں کرنا۔ شریعت نے آکے ایک مرتبہ بیٹی نو بٹھا کے پوچھنا ہے او میری بیٹی میں فلاں جگہ تے تیری شادی کرن لگا، بیٹے نو پوچھنا ہے تو راضی ہے کہ کوئی نہیں، اگر راضی ہے تے اوتھے شادی کرنی، اگر او راضی نہیں تے شریعت نے فرمایا اوتھے شادی کرنی۔ اب بولو تے صحیح ہے، اے انشاءاللہ گل اپناؤ گے، منو گے نا انشاءاللہ؟ تھوڑی جی مشکل ہے ویسے لیکن مننی ہے کیونکہ شریعت دا مسئلہ ہے، میرا اپنا مسئلہ۔ اب بولو تے صحیح۔ آؤ لوگوں ذرا توجہ فرمایا جے، نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھنے والے ہو دھیان کری آجے، میرے سونے نبی نے فرمایا علی جا کے شادی دی تیاری کر لیں۔ پھر او دن بھی آئے حضرت علی رضی اللہ تعالی عنہ دی برات آئیے، میرے مصطفیٰ دی بیٹی نو تیار کیتا جا رہی ہے۔ مسلمانوں ایک بولن والی عورت بولی تے بول کے کہندی فاطمہ اج اسی تینوں تیار کر رہے ہم، کاش تیری ماں ختیجہ زندہ ہوندی آج تینوں تیار کر دی، دعاواں نہ کرو روانہ کر دی، پتہ ہے نہ جدوں تینوں کرو رخصت کرنا ہوئے باپ دا سایہ سر تے نہ ہوئے، ماں دا سایہ سر تے نہ ہوئے،
اس بیٹی دیاں اکھاں برس پیندیاں نے اج میرا باپ ہوندا مینوں اپنے ہتھی گھروں روانہ کردا اج میری ماں ہوندی مینوں اپنے ہتھی روانہ کردی دعاواں کر کے گھروں روانہ کردی دنیا دے اندر بسے والے لوگ حضرت فاطمہ نے گل سنی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا زاروں کی تاروں لگ گئیاں نے میرے سونے نبی آئے نے تے نبی پاک نے اپنی تینوں سینے نہ لگایا او میری بیٹی فاطمہ پریشان نہ ہو میں تینوں باپ والا بھی پیار دیواں گا تے ماں والا بھی پیار دیواں گا حضرت فاطمہ فرماندیاں نے بابا دنیا تے سارے رشتے بڑا پیار کر دینے بڑی محبت کر دینے لیکن جیڑا پیار ماں کر سکتی ہے دنیا اندر اور کوئی دے سکتا احمد نبی پاک نے 3 مرتبہ نہیں سی آکھیا کہ او میرے پیارے صحابی تیرے حسن سلوک دا حقدار تیری امی جان ہے 3 مرتبہ امی جان دا آکھیا تے 4تھی مرتبہ باپ دا آکھیا ہے میرے سونے نبی نے فرمایا او میری تھی فاطمہ آج تینوں میں وصیتاں پیاں کرنا میرے علی کولے کوٹھیاں کوئی نہیں میرے علی کولے بنگلے کوئی نہیں میرے علی نو فرمائش کر کے انہوں ستاوی نہ انہوں پریشان نہ کری انہوں ڈیمانڈ کر کے شرمندیاں نہ کر دویں تے پتہ ہے پھر حضرت فاطمہ نے کیویں دی زندگی گزاری ہے مسلمانوں توجہ رکھی آجے 3 دن تک گھر اندر کھانا نہیں سی پکدا تے فاطمہ نے کدے علی دا شکوا کیتا اج کیڑا ہے جیڑا کرو روانہ کر لگے اپنی بیٹی نو کہندا ہے تیرے نال محبتاں بڑیاں نے پیار بڑا ہے لیکن آج تو بعد تیرا گھر اگلا ہے کیڑا گھر ہے بولو بولو کیڑا گھر ہے اگلا گھر اندر ماڑے چنگے وقت آندے رہندے نے کدے پیسے دی فراوانی کدے کھانے تو بندہ پریشان ہو گیا تلکل ایام نداولھا بین الناس اے ماڑے چنگے دن جنہاں دے ہیر پھیر ہوندے رہندے نے او میری بیٹی اگلے گھر اندر جا کے انہاں نو فرمائشاں نہیں کرنیاں بلکہ صبر نہ زندگی گزارنی ہے اج تے حال ہے گھروں بیٹی نو روانہ کرنے ہاں تے نالے کان وچ کہہ دینے ہاں پریشان نہیں ہونا جے کوئی روڑا بنیا تے آج ہی کر اے دروازے تیرے واسطے کھلے نے پہلے دن تو ہی انہوں بغاوت سکھا کے گھروں توڑ دیاں پھر 6 مہینے بعد دروازہ کھلا ہوندا ہے تے وہ طلاق لے کے گھر آ جاندی کیونکہ انہوں پتہ ہوندا ہے کہ گھر میں دروازے کھلے نے جدوں وصیتاں چنگیاں کیتیاں ہونگیاں پھر طلاقاں ہونگیاں اب بولو تے صحیح ہے وصیتاں چنگیاں کریا کرو کہ ماڑے چنگے ٹائم جڑے گھر اندر آندے رہندے نے او بیٹی صبر نہ زندگی گزارنی ہے کھانا مل جائے تے شکر کرنا ہے نہ ملے تے صبر کرنا ہے تیرا گھر اگلا ہی ہے اوہی اج تو بعد تیرا گھر ہے تیرے نال وفاواں بڑیاں نے محبت بڑی ہے لیکن اپنے خاوند دے سامنے اچھی نہیں بولنا نبی پاک نے فرمایا ہے اگر خاوند نو سجدہ کرنا جائز ہوندا اللہ تو بعد اس دنیا تے روح زمین تے اگر کسی نو سجدہ کرنا جائز ہوندا میں بیوی نو حکم دیندا بیوی واسطے پیغام شریعت جاری کردا وہ اپنے خاوند نو سجدہ کریا اے جدوں تربیت چنگی کیتی ہوئے گی وصیتاں چنگیاں کیتیاں ہون گیاں پھر اے فرما برداریاں ہون گیاں حضرت فاطمہ رضی اللہ تعالی بولو رضی اللہ تعالی عنہا میرے عزیز دوست بزرگوں توجہ رکھی آجے دھیان کری آجے اے او نبی پاک دی بیٹی ہے فرمایا فاطمہ تو مزغۃ منی فاطمہ میرے دل دا ٹکڑا ہے جنہیں حضرت فاطمہ نو ستایا انہیں مینوں ستایا جنہیں فاطمہ نو دکھی کیتا انہیں مینوں دکھی کیتا میں دعا کرنا چاہنا اللہ ساڑیاں بہناں نو ساڑیاں بیٹیاں نو حضرت فاطمہ دی سیرت عمل کرن دی توفیق نصیب فرمائے کون فاطمہ زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گردائے اس گل تو منکر سڑدائے اس گل تو سڑدے تسی ٹھرے بیٹھے ہو جڑے سڑدے نے انہاں واسطے بولو اس گل تو منکر ساڑے بولو سڑدے تسی کہنا کی کہنا ہے سڑدے ذرا سارے پڑھو اس گل تو منکر زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گردائے اس گل تو منکر سڑدائے آتینو دسا میں
آقا دیاں دیاں دا زینب زہرا کلثوم رقیہ دا اے بیٹیاں پاک رسول دیاں ہن بہنا پاک بطول دیاں اے گلشن مدنی سرور دائے اس گل تو منکر سارے پڑھو اس گل تو منکر وہ تواڈے سپیکر نے تے اچھی پڑھنا نہیں تسی پڑھ لو اس گل تو منکر اگر اصل اندر قصور پائی دا بھی نہیں یہ ساؤنڈ نا ساؤنڈ ایک کاریگر بندہ چلا سکتا دوجے بندہ واسطہ روک نہیں ہے یہ ساؤنڈ لوانے سوکھے نے چلانے بڑے اوکھے نے میں بڑا مشکل بیان کیتا یقین جانو اتنا مشکل میں کدے بھی نہیں ہوا جنہ اج ہوا بہت ہے ساؤنڈ بڑا اچھا ہے ساؤنڈ نہیں ماڑا لیکن جڑا چلان دا طریقہ نا وہ اچھے انداز نہ سیکھو تاکہ آن والے بندے واسطے پریشانی نہ بنے اللہ تعالیٰ جنہ ساتھیاں نے کوشش کر کے اے لوایا ہے اللہ تعالیٰ انہاں دے رزق اندر مال اندر اپنی رحمت اور برکات دا رسول پھر کیا جو زہرا رسول دی بیٹی عائشہ صدیق دی بیٹی اے شجرہ اکو گردائے اس گل تو منکر ساڑے دائے اس گل تو منکر او پڑھ لو اس گل تو منکر اکے تے نہیں بولو اکے تے نہیں تھکے بھی نہیں پھر پڑھ دیا کیوں نہیں اس گل تو منکر اس گل تو منکر اصل جٹاں دا وا جٹ نہ پیائے تے بڑو زارے بولو اس گل تو منکر ساڑے دائے ہن پتر جو زہرا دے حیدر دی نشانی اما عائشہ لوگو حسنین دی نانی ہے رتبہ ختیجہ جتنا تو من عائشہ نو اتنا اے رولا سارا زاردائے اس گل تو منکر ساڑے دائے وہ جدی یاری دا پہلا نمبر ہے اتے اج بھی روزے دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا پہلے کلمہ صدیق نے پڑھی آئے پھر لڑ محبوب دا پڑھی آئے تابعدار حضور انور دائے اس گل تو منکر ساڑے دائے وہ جد یاری دا پہلا نمبر ہے وہ تے اج بھی روزے دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جس دم میرے نبی دا دشمن اے زمانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ اللہ چھوڑ کے یار نو یار دیتا اگر ایس جملے تے نہ بولے تے بے انصاف ہوئے گے صدیق نہ پیار کرنے والے بولن گے اللہ چھوڑ کے یار نو یار دیتا نالے توڑ دا پیرے دار دیتا میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر وہ جد یاری دا پہلا نمبر ہے وہ تے اج بھی روزے دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر قرآن کھول رب دا پڑھ اِذْهُمَا فِي الْغَارِ ہجرت لئی آقا جنوں کیتا اے تیار ہجرت لئی آقا
یار وہ جیتا تار آقا کھڑکایا ہے وہ جن بار نبوت چایا ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ مان گیا سارا ابو بکر اللہ دے حضور دعائے جو کچھ میں بیان کیتا ہے اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ ساری دنیا بھی سونی بنائے اللہ آخرت بھی سونی بنائے آخرت ایک چھوٹی کی فرمائش ہے ویسے اس فرمائش پوری کرنے کا ٹائم بھی کوئی نہیں لیکن دو تین اشعار پر یہ والدین زندہ رہے سب قدر کرن دی توفیق نصیب فرمائے کیا دیو آمین جنہ دی دنیا تو رخصت ہو گئے اللہ جنت اندر اعلیٰ مقام نصیب فرمائے میری والدہ محترمہ اس دنیا تو رخصت ہو گئی اللہ میری ماں جی کی قبر نور فرمائے تیرے باجوں چین نہیں آندا سامانوں ایویں تے نہیں لوکی روندے ماوانوں تیرے باجوں چین نہیں آندا سامانوں ایویں تے نہیں لوکی روندے ماوانوں ماں دیاں یاداں غم دے ہار پرو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ماں نے جوڑی رکھیا سب بین بیراوانوں ایویں تے نہیں لوکی روندے ماوانوں زہر جدائیاں والا پینا پینا مر مر کے ہن سانو جینا پینا وہ کتھوں لبیے یار ماں دیاں کھلیاں باوانوں ایویں تے نہیں لوکی روندے ماوانوں تیرے باجوں چین نہیں آندا سامانوں ایویں تے نہیں لوکی روندے ماوانوں میرے سکھ بھی نالی اپنے لے جا تو کوئی نہیں کہندا پترا چھاویں بہ جا تم وہ ترس گیا یار وہ ترس گیا یار ماں دیاں لاڈاں چھاوانوں ایویں تے نہیں لوکی روندے ماوانوں ماں دے غم چ عثمان جلے ہو گیا پہلی واری لگیا کلے ہو گیا ماں دے غم چ عثمان جلے ہو گیا پہلی واری لگیا کلے ہو گیا وہ ترس گیا یار وہ ترس گیا یار ماں دیاں نیک دعاوانوں ایویں تے نہیں لوکی روندے ماوانوں لکھ آن بہاراں وچ گلشن مکھ باغ دے ول پر تاوڑا نہیں آواز مارنی نہیں کسے ماں وانگوں پت کہہ کے کسے گل لاوڑا نہیں جویں لاڈ لڈائے نے ماں پیاری ایویں لاڈ کسے لڈاوڑا نہیں دل روندا رہندا عثمان میاں جانے والے نے مڑ کے آوڑا نہیں ماں مری تے رشتے مک گئے کنوں ملساں چاواں نال ماں میں ہن نہیں پیکے آنا پیکے ہوندے ماواں نال جیویں اج میرے دل تے گزری نال کسے دے ہووے نا میرے وانگوں خون دے
आंसू शाला कोई भी रोवे ना कर दी से तो रुखसत मैनू अपनिया नेक दुआवां नाल मां मैं हुण नहीं पेके आउणा पेके हुंदे मावां नाल इन्नी छेती विच कबर दे मां लाया क्यों तू डेरा ए हाल नहीं पुछना तेरे बाजों किसे भी अज नहीं मेरा ए अंदर ही अंदर दुख सही जासा अंदर ही अंदर दुख सही जासा किसे नू क्यों रवावां नाल मां मैं हुण नहीं पेके आउणा पेके हुंदे मावां नाल दुखी बेटी दी फरियाद ओए लखां बाई बरजाइयां होवण मां वाला प्यार मिलदा नहीं किसे भी सुनना सीने लाके दुखड़ा मेरे दिल दा नहीं अंदर ही अंदर दुख सही जासा किसे नू क्यों रवावां नाल मां मैं हुण नहीं पेके आउणा पेके हुंदे मावां नाल तेरे बाजों लगदा मैनू घर अज खाली खाली ए उजड़ उन्हां दे बाग जांदे टुर जाए जिन्हां दा माली ए जिन्हां दियां भी मर जान मावां जिन्हां दियां भी मर जान मावा ओए गल्लां करन हवावां नाल मां मैं हुण नहीं पेके आना पेके हुंदे मावा नाल ईदा आवन बिन मावा दे खुशियां आवन बिन मावा दे खुशियां किवें हुंदियां ने वेख के खुशियां लोकां ताई अखां बर बर आउंदियां ने मछली वांगों तड़पना पैना किसे नू क्यों तड़पावां नाल मां मैं हुण नहीं पेके आउणा पेके हुंदे मावां नाल।